کھوتے کول کسے پوچھیا جو بانگ کیوں نو کھمدا او سکا جو من سونی بندہ جو بندہ کھا لوے تا کھوتا بان وائدہ میں تا پہلو کھوتا ہاں من ایمان نال دسو بھئی او کھوتا ہو کہ بانگ نہ کھاوے تو سا بندے ہو کہ شراب پی وہ لعنت نہیں اس دے جیون تے جڑا شراب پی اے جولی ہے شرابیاں دی یاری چھوڑ دے لوفران دی یاری چھوڑ دے ماں دے دودھ نو لیکا نہ لا لوگ اکسن چنگی ماں دا دودھ پیتا ہوا آسات آج کنجران تے شرابیاں دے رلے نہ رلے آ اے جڑا لوفران دے رلے رلے آ ودا معلوم ہوں دے پلیت ماں دا دودھ پیتا سوں ماں دے دودھ نو لیکا یہ پتہ نہیں تساں کیوں چوپ ہوئیں میں توڑے تے شاک پامن لگا اچھی آواز یدی آواز اچھی رزق اچ برکت عمر اچ برکت صحت اچ برکت ایمان اچ برکت جھولیاں بھر کے جاوے سید مرسونی شان علی سنائیے ایک گل میں نہ سناواں تا شان علی پاک میں سنی بیٹھی ہو سو 50 سالی ڈاڈی ہے جو سبحان اللہ آتے ہو مولا علی پاک تقریر بیٹھے کریں تے ایک بندہ اٹھی کرو تو زکا پیر علی تقریر بعد اج کریا ایک مسئلہ دسو پہلے سونے فرما پوچھ او زکا جی کتا بکری نال رال پیا او دے وچوں بچہ جم پیا تے او ہن بکرا پورے سال دا ہو گیا تے میں قربانی تے لاؤں ہاں لگ دے جمعہ کتے دے ملاپ نالے تے جمعہ بکری چویں دسو حلال ہے یا حرام ہے میرے پیر فرمایا یہ کوئی اوکھی گل وانیوں نو پانی پیوا یہ پانی کتے طرح لکین لگ ونجے تو وقت حرام ہے کتے دا بچہ ہی نکوں میں تے یہ سیدھی طرح بکری طرح پی ونجے تے بکری دا بچہ تو کئی بندے من مسئلے نہیں پوچھ دے انہیں مولویاں نو اڑنگیاں مرین دیں وہ موڑ اٹھی کھلوتا پیر علی تو ساتھ ساتھ فرمایا ہے تو لیکن میں تجربے کار آیا پانی انہوں پیوایا مو کدی پی لیں دائی کدی لاکھ لیں دائی دوویں نشانیاں ہون دس میرے سونے فرمایا با این ہوندا تا نہیں پر چلو جے تو آنا تا این کار با انہوں گاہ چگات جے گاہ کھا لوے تا بکری دا بچہ ہے نہ کھاوے تا کتے دا بچہ کیونکہ کتے گاہ او دا کا پیر علی اے ایمان گے تجربہ کیتی بیٹھا ہوں کدی گاہ کھا لیں دائی کدی نو کم دا ہون دس میرے سونے فرمایا انہیں ساریاں نہ کیتیا کتے گاؤ سکا پیر علی کھا دس ہوں آپ فرمایا موڑی انکار حلال جانور جیسے لے کوئی شے کھا لوے تا موڑ اگالی کیتی رکھ دائے اگر وہ کتا ہائی تے کتے دے ملاپ نال جمع آئی تے موڑی گاہ کھا دی بیٹھا ہے وانج موڑ ویک بھلا اگالی کریں دا یہ اگالی کرے تا حلال ہی بکری دا بچہ ہی نہ کرے تا موڑ کتے دا بچہ ہی حرام ہے اور اگر پیر علی کدی مو حلال ہی دائی کدی نو حلال اتھوں انشاءاللہ میں اگلے سال آپ سنائی اچھا نماز پڑھ سو جنازے علی عید علی اتبار کرائیں یا ہاتھ کھڑے کراؤں چلو اتبار کریں نا آئے میں گندے دے ہاتھ جوڑیں دی لاج رکھے آئے کوڑی بھنی تیرا مل نہیں جے نماز نے دیں رات میرے رب دیاں کھامیں تے نماز نہ پڑھیں کوڑی بھنی تیرا مل خدا کا پیر علی کدی منہ علا لائندہ کدی نو لائندہ آپ فرمایا موڑو دیاں بانیاں ویک یہ کتے طرح پچھلے پیرہ تے بوے تا مڑ کتے دا بچہ ہی حرام ہے یہ بکری طرح اگلے پیرہ تے بوے تا مڑ بکری دا بچہ ہی حلال ہے کوچا اور کو پیر علی کدی پچھلے پیرہ تے باندھ دائی ہون دس وہ ویکھنا چاندہ میرے سونے دا علم آپ فرمایا موڑ جے تینوں کوئی گال نہیں پہ پچ دی تو موڑ انہوں چھوری پھیر اور پیر علی موڑ مسئلہ تا حال نہ کی تو ہے فرمایا ہو گیا سکا کی میں فرمایا کون تو بعد ویخ او دا پیٹ چاک کر کے کہ کلیاں آندنا نکلیں تا کتے دا بچہ ہی تے جے نال اوجری بھی ہوئی تا موڑ بکری دا بچہ ہی ہون آپ وہ جواب نہیں تا ہون چوپ کی میں آکھے جو کئی واری کوئی ایسے کدی آندنا نکل دے اہل نظر کی آنکھ کا تارا علی علی یہ دا نکاح ترڑ دو او نہ پڑے ساڑھا دا بھائی پکا ہوندہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی سنیوں کے دل کا سہارا نعرہ لیکن میرے سونیوں مسلک تیرا کوئی ہے سچا موتی لے جا چشتی کو لوں انجنا کے میں سنیاں چانن نہ کیتا کیا
جی دی شان منیندی ہے او دی زبان تے فرمان ہی منیندا ہے۔